دوستو، پیش ہے اٹھویں پنجابی سلیکھ میلے لائلپور وچ ساڈی حاضری۔ اگے جناب افتخار عاکف، افتخار عاکف ہوراں دیاں وی میں پنجابی لوک رہتل تے، پنجابی ایون موسیقی تے، گاوناں اتے، لوک گیتاں اتے ایہناں دیاں ویڈیوز ویکھیاں۔ ایہہ مطلب ایہناں نوں نا سائیکل گردی کردے نیں ایہہ۔ ایہہ ساہیوال سرگودھے دے کول قصبہ ہے۔ میرا خیال تحصیل ہی ہو گئی ہے۔ تحصیل۔ تحصیل ہو گئی ساہیوال۔ ساہیوال اک تے اودھر ہے نا اوکاڑے دے کول، اک ساہیوال سرگودھے دے نال ہے، دو ساہیوال نیں ایتھے۔ ایہہ سرگودھے دے نیڑے جیہڑا ساہیوال ہے، اوتھوں دے نیں۔ اور ایہہ اسسٹنٹ پروفیسر نیں اردو دے، گورنمنٹ کالج ساہیوال ضلع سرگودھا چ پڑھاؤندے نیں۔ تے ایہہ اس پہلے تے لکھدے ہوندے سن، جس طرح اسیں اپنا پوسٹ بنانے اور لکھنے آں۔ فیر کسے نے ایہناں نوں کتے، کیہنے صلاح دتی، اوہ آپے دس دین گے۔ تے ایہہ پنڈوں پنڈ نکلدے نیں سائیکل تے اور سائیکل گردی ایہہ کردے نیں۔ اور ایہناں نے مطلب ایہناں نے بہت سارا کم جیہڑا نا اوہ کوئی 350 توں ودھ جیہڑے نیں اوہ شوز ایہناں نے لوکاں دے نال انٹریکشن دے نال، ایون پارٹیشن دے اتے وی، پری پارٹیشن، پارٹیشن توں پہلے دے جیہڑے لوک پیدا ہوئے اور اس توں بعد اوہناں دے جس طرح the contribution ایہناں دا، ناصر ڈھلوں ہوراں دا، انج دا ہی ایہناں دا ہے۔ سو ایہناں دا اک وڈا کم ہے کہ پنجاب دی رہتل، پنجاب دی تواریخ اور پنجابی وسیب دے حوالے نال اپنا وڈا کنٹریبیوشن دے رہے نیں۔ افتخار عاکف دے نال گل کرنے، ایہناں لئی پہلے تاڑیاں مارو، فیر اگے ودھدے۔ جی بھا جی، دسو کیویں وی کجھ کر لین۔ جی، السلام علیکم۔ پہلے تے میں اپنے علاقے دا تعارف کروا دیواں۔ ایہہ ساہیوال، اس نوں عام طور تے چھوٹا ساہیوال آہدے نیں، ضلع سرگودھا دی تحصیل ہے اور دریائے جہلم دے کنارے ساہیوال شہر قصبہ ہے، سرگودھا جھنگ روڈ تے، اور چج دوآبہ، چناب اور جہلم دریا دے درمیان ایہہ علاقہ ہے، جتھوں دا میں واسی ہاں۔ اچھا، ویسے ایہہ ساڈے جیہڑے دوست بیٹھے نیں، نسبت ترقی یافتہ علاقہ ہے پنجاب دے حوالے نال، ساڈا ذرا پسماندہ علاقہ ہے۔ اور ساڈے تے خط پتر ہی اس تہاڈے ضلع ساہیوال آ ویندے نیں، اودھر ونجن دی بجائے۔ اچھا، ایہہ وی ہوندا ہے۔ ایہہ وی مسئلہ ہے۔ اوکے۔ تے باقی ایہہ کہ ابتدا تے فیس بک توں ہی ہوئی، کیونکہ بنیادی طور تے اک میں اردو ادب دا طالب علم اور مائیک نیڑے کرو پلیز۔ 20-25 سال توں میں پڑھا رہیا کالج وچ، اک تعارف علاقے چ ہے سی، باقی تھوڑی بہت کوئی تخلیقی وی ہے، اک حس اوہ وی ہے۔ اوہ جو کجھ میں لکھدا اوہ دوست بڑے پسند کردے۔ فیر 2019 توں مینوں خیال آیا کہ بھتریے تہاڈے وڈے ہو گئے، بچے، گھر چ اک موٹر سائیکل سی۔ اوہ جدوں میں کہیا کہ موٹر سائیکل کدھے؟ اوہ جی جنید لے تے گیا ہویا ہے، اوہ جی حسین لے تے گیا ہویا ہے۔ میں کہیا، افتخار توں کی کرے گا؟ میں لے لئی سائیکل۔ اچھا۔ 4-5 کلومیٹر بازار جانا، چلو جی سائیکل تے چلے جاؤ۔ لیکن اوہ میں جدوں کہیا کہ ذرا ایہہ سڑک تے جاواں، اوہ سڑک تے تقریباً 10 کلومیٹر پرے دریائے جہلم، ایویں دل کھلدا کھلدا میں جناب خوشاب، جھنگ، سرگودھا، 30، 35، 40، 50 کلومیٹر ریڈیس سارا میں گھوم لیا 3 سالاں وچ۔ پورے علاقے دا تعارف کراونا۔ اوہ بڑی دلچسپ صورتحال ہوئی۔ اک دن میں بس تے چڑھیا، سرگودھے ساہیوال آنا سی، تے پچھے نا کوئی عورتاں بیٹھیاں سن۔ اوہ آکھن پئی، نہیں، ایہہ تاں سائیکل تے نہیں ودا ہوندا۔ میں آکھیا، لے وی افتخار، سائیکل نوں حوصلہ افزائی ملدی پئی، چلائی رکھو۔ خیر، سال اک ہویا، میں جناب نا دوستاں آکھیا کہ ذرا تسی مہربانی کرو، کوئی ویڈیو شیڈیو بنائی کرو۔ میں وت ناصر ڈھلوں بھائی 99 دے حوصلہ ملیا۔ اوہ قدرتی، اک تے ہے سی پیپل اینڈ کلچر، پنجاب دی جیہڑی رہتل اے، ساڈا لہجہ اے، لوک سنگیت اے، لوک گیت ہن، ساڈے کول ڈھولی ہن، بڑے زبردست گیت گاندے ہن۔ اوہناں نال بڑی دلچسپی ہائی۔ باقی جدوں ویڈیوز بناونی شروع کیتیاں، اوہ قدرتی ایہہ 47 آلی ونڈ، کجھ دانے میرے حصے چ ہی آ گئے، کجھ بابے اوتھے بچے ہوئے ہن، اوہناں نوں میں وی کیپچر کیتا ہے اروار پار دے۔ تے اور ہن واقعی، ہن ایہہ دانے، ایہہ سیانے، ایہہ ساڈے بابے یا مائیاں ساڈیاں واقعی بہت تھوڑے تھوڑے رہ گئے، کیونکہ اگر اوہ 5-7 سال دے وی سن پارٹیشن توں پہلے، بالکل۔ تے ہن 75، 76، 78 سال ہو گئے، تے اوہ ہے کہ ساڈی تے ایوریج ایج وی نہیں رہی، ہن تے 50، 55 چ لوکی پھڑک جاندے نیں۔ ہاں، جی۔ بسم اللہ۔ افضل بھائی، اوہ کل ہی اماں ست بھرائی نال میری ملاقات ہوئی۔ اماں اک نا بڑا گاون جیہا سنایا وی میری بلانیاں جیہڑیاں کھتریاں ہن نا، دیپکو تے رانی، اوہ ٹردیاں ویندیاں تے روندیاں ویندیاں تے گاندیاں ہن، ہٹ ونج کھدرو، اگوں محمد علی جناح بیٹھا۔ ہاں۔ ہٹ ونج کھدرو، ہاں۔ کھدر یا ٹوانہ۔ ہاں۔ ہٹ ونج کھدرو، اگوں محمد علی جناح بیٹھا، ٹور کے کھتری پاکستان بنا بیٹھا۔ اوئے ہوئے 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 ہوئے۔ اوہ ہو ہو ہو۔ یعنی ایہہ 80، 90 سال، 80 سال پہلے دا کہ باقی ایہہ ہے کہ پنجاب ساڈا بڑا سوہنا ہے، ساڈے دریائے جہلم دی کندھی بڑی خوبصورت ہے، خودرو کھجوراں دے درخت ہن، انج لگدا کسے وادی چ آ گئے ہاں۔ اوہدے نظارے، اوہدی رہتل، اوہدی تاریخ بڑی زبردست ہے۔ پنجابی دے حوالے نال میں ایہہ آکھساں، ساڈی بطور پنجابی زبان دے پچھے رہن دی وجہ جیہڑی ہے، اوہدی ساڈا جیہڑا پڑھا لکھا طبقہ، اوہدا ہی قصور ہے۔ اوہ ساڈے کول اوہناں نعرہ ماریا ہی وی ایہہ سائیکل پنچر کیں کیتا، کجھ تیں کیتا، کجھ میں کیتا۔ اچھا۔ اسی سرکار نوں وی آہدے ہاں، لیکن ساڈا وی قصور ہے۔ تھوڑے جیہے چار جماعتاں بچیاں پڑھ جاندیاں، ہم بچوں کے ساتھ اردو بولیں گے۔ 80، 90 دی دہائی وچ جیہڑی استانیاں ساڈے دیہاتاں چ ٹیچر ہوئیاں، ہاں۔ اوہناں چار دیواری وچ اردو لاگو کیتی ہوئی۔ بچے باہر آ تے دادیاں نال، اوہ وچاریاں بڈھیاں، اوہناں نوں سمجھ نہیں آندی، لیکن استانی کہہ رہی نہیں، اردو میں بات کریں۔ ایہہ جیہڑی سو کالڈ اک نام نہاد ترقی یا اک اپنے آپ نوں ترقی یافتہ ثابت کرن واسطے اپنی ریت توں ہٹنا، اپنی زبان توں ہٹنا، ایہہ اک بڑی بدبختی ہے۔ اور اوہدے چ ایہی ہے کہ اک گاون ساڈا ڈھولی گاندا ہی اوتھے کہ بندے فراڈی دم کروا کے شئیں دیندے۔ پلیز ذرا خاموشی۔ لوک گیت، بندے فراڈی دم کروا کے شئیں دیندے، ڈھولے دیاں تلیاں لگن گواڈھی نہیں دیندے۔ واہ، واہ جی، واہ جی، واہ۔ اچھا، اپنا عاکف صاحب، میں ایہہ کہنا کہ تسی شاعر وی ہو۔ جی، جی۔ اردو اور پنجابی دے۔ جی، جی۔ اک نکی جیہی نظم تے سناؤ اپنی۔ جی، جی، ضرور۔ نکی جیہی، انشاءاللہ۔ لیکن اور یاد رکھنا، گل وی نکی جیہی دی ہوئی ہے۔ نہیں، نہ، گل انشاءاللہ تہانوں پسند آئے گی۔ بسم اللہ۔ کہ تاڑی مارے جس نوں تاڑی مارنی آوے۔ ہائے، واہ واہ۔ تاڑی مارے۔ تاڑی مارے جس نوں۔ جس نوں تاڑی مارنی آوے۔ تاڑی طبلہ، تاڑی ڈھول اے، تاڑی بولی، تاڑی بول اے، تاڑی تال اے، تاڑی سُر اے، تاڑی دے وچ سارا گُر اے۔ تاڑی مارن آلیاں کولوں تاڑی سکھو۔ بہت اچھے۔ گل ایہہ وے کہ سب توں وڈی گل ایپریسیئیشن ہے، رسپیکٹ وی ہے۔ دوسرا دیکھو، ایتھے لوکی گل کردے نیں، لوکی اپنیاں اپنیاں کر رہے نیں، ایہہ وی ٹھیک ہے، پر ایہہ بالکل غلط ہے۔ ٹھیک ایہہ وے کہ ایتھے لوک بیٹھے نیں، گنی نیں، اپنا اپنا آہر کیتا ہے، کسے نے کجھ کم کیتا ہے۔ سب توں وڈی گل ہے، سب توں خوبصورت انسانی تعلق ہے دوسرے دی قبولیت اور اس دی ایپریسیئیشن۔ بے شک۔ اس توں قیمتی کوئی چیز نہیں۔ اس بندے دی روح نوں، دل نوں تسی جت لو گے اگر اس نوں ایپریشیئیٹ کرو گے۔ اوہ سماج وی ترقی کردا۔ تسی دیکھو، نکے نکے گل تے اوہ قوم جیہڑیاں ترقیاں کیتیاں، اوہناں نے ایپریشیئیٹ کردے نیں ہر کسے نوں، راہ نہیں روکدے یا اگوں بھانی نہیں ماردے یا جیلس نہیں ہوندے، سڑدے نہیں۔ بالکل، ایہہ گل۔ تے اسی تے کسے نوں خوش ویکھ کے تے الحمدللہ دکھی ہو جاندے آں، پریشان ہو جاندے آں۔ اسی کہنے آں کہ ایہہ مطلب کجھ وی نہ ہووے۔ اگے ودھنے آں۔ Thank you. شکریہ۔ ہن اوہ پنجابی ہے نا، میں پنجابی، پنجاب دے رہن والا۔ میں پنجابی، پنجاب دے رہن والا، سدا خیر پنجابی دی منگدا ہاں۔ موتی کسے سہاگن دی نتھ دا ہاں، ٹکڑا کسے پنجابن دی ونگ دا۔ ہائے، ہائے۔ میں پنجابی، پنجاب دے رہن والا، سدا خیر پنجابی دی منگدا ہاں۔ جی۔ جناب عاکف۔ کڑیے، پہن فقیراں لوئی، چٹی چادر داغ لویسی، لوئی نوں داغ نہ کوئی۔ بہت اچھا۔ بلھے شاہ دا ایہہ پیغام سن اپنی مٹی، اپنی رہتل، اپنی زبان نال جڑت دا اک بھرپور پیغام دیندا اے۔ اور میری ایہہ کوشش ہوئے گی کہ جیہڑے چار بندے مینوں ویہدے یا سندے ہن، میں انہاں نوں اپنی ویڈیو راہیں، اپنی گلاں دے راہیں، اپنی مٹی نال، اپنی زبان نال جیہڑا اک جھاکا جیہا آیا ہویا اے، اک حجاب اے، اک پردہ اے، اس جھاکے نوں دور کراں۔ بہت شکریہ۔ بہت اچھے، بہت اچھے جی۔